سجنا حسن کمال تکیا وہ برباد پہ گئے دیوانے حسن سارے وہ بی بی آمنہ دا جدلال تکیا وہ بی بی آمنہ دا جدلال تکیا حضرات فرمان جو اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرا اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت بیان کرا خوبصورت نواز کلام تو انہوں سناتا جاواں توجہ کریا جی ذرا کون میرا نبی ہے کون میرا پیغمبر ہے رحمتاں دی چل دن رے رحمتاں دی چل دن رے کملی والا جتھے رکھ دا پیرے محبت نال کہہ دیو سبحان اللہ رات دا ٹائم نہیں زور دی نماز تو بعد جلسہ ہے ذرا جاگ کے بیدار ہو کے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان اور رحمتاں دی چل دی لہرے کملی والا جتھے رکھ دا پیرے ادھر میرے ول ویکھیا جی اور میرے جتھوں لنگتے جاوے میرے آقا جتھوں لنگتے جاوے خوشبو دے پائے ہلیا جی کو کام کر کے ساتھا وہاں چلایا دے وہ خوشبو دے پائے ہلیا بہت جاتا سارا شہر بہت جاتا سارا شہر کملی والا جتھے رکھ دا پیرے ادھر میرے وقت جو کریا دے مرکز حدیث کے اندر آنے والا نبی پاک دے یار دا تذکرہ خوبصورت یار دا تذکرہ توجہ کریا دے ذرا اور بیچ میں دانا علی ہے جاجدہ بیچ میں دانا علی ہے جاجدہ اللہ دا دشمن اگے لگ کے بھجدا اور نبی دا دشمن اگے لگ کے بھجدا اللہ دا دشمن اگے لگ کے بھجدا کفر آکھے اے کیڑا شیر کملی والا جتھے رکھ دا پیرے آؤ حضرات غور کرتے جائے نوان کلام تو سناتا جاواں پہلی مرتبہ پڑھ لگیا وہاں کون میرا نبی ہے کون میرا مرشد ہے اور یہ کون میرا آقا ہے توجہ کریا جی ذرا کلمہ سونے دا کلمہ سونے دا اور پئی دنیا پڑھ دیئے کلمہ سونے دا اور پئی دنیا پڑھ دیئے دل میرے آقا دا دکھیاں دا در دیئے دل میرے آقا دا دکھیاں دا در دیئے دل میرے آقا دا دکھیاں دا در دیئے ادھر میں بیٹھے آجے اور جا کے سر جانتا ہے سونے دا شان سنا وجہ کے سارا جانتا ہے سونے دا شان سنا آقا دے دل ہوتے آیا رب دا قرآن سنا اور میرے آقا دی عظمت نو میرے آقا دی عظمت نو اور پئی دنیا مان دیئے دل میرے آقا دا دکھیاں دا دردی دل میرے سونے دا دکھیاں دا دردی آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان سنا کے اپنی گل مکان لگیا توجہ کر دے جائیں گے ذرا کون نبی پاک دے یار نے کون نبی پاک دے صحابہ نے چن جدوں بھی چمکدا ہے فلک کے ہوتے اور مینوں لگدا ہے سونے دی
تلی ورگا او دے شہر دا ہر پتھر او میں لگدا ہے سونے دی گلی ورگا سونے دا ہر یار اج لگدا ہے او جویں پھل گلاب تے کلی ورگا او تو ساری دنیا پھر کے ویکھ لے تو ساری دنیا پھر کے ویکھ لے او نہیں کوئی صدیق عمر عثمان علی ورگا سبحان اللہ اور نہیں کوئی صدیق عمر عثمان علی ورگا کون نبی پاک دے یار نے آقا جنت صحابہ تارے سبحان اللہ تارے مردے نے ذرا سجا وضو کھڑا کر کے کو سبحان اللہ سمجھو کریے ذرا آقا جنت صحابہ تارے تارے نے جنت سارے کردہ قرآن اشارے کردہ قرآن اشارے بڑیا اچھیا ہستیاں نے صحابت رب راضی ہے آیت مولک دس دیا نے اور جڑا حق نہیں مندا ہے کرنو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا اور جڑا راز عمر دا کھڑ کرے او بشر دے دین تے نہیں آیا او جے صدیق دا سچ مشکوک ہے جے صدیق دا سچ مشکوک ہے زمین تے نہیں آیا سبحان اللہ سچ زمین تے نہیں آیا آقا جنتے صحابہ تارے تارے نے جنتی سارے کردہ قرآن اشارے بڑیاں اچھیاں ہستیاں نے صحابت رب راضی ہے آیت مولک دس دیا نے کون نبی پاک دے سیابا رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے